الحمد لله ذي المجد والعلا خالق الحب والنوى خالق الأرض والسماء هو الذي يصوركم في الأرحام كيف يشاء ولا إله إلا الله وحده لا شريك له سرمدي صمدي أبدي أزلي دائمي ديمومي لا أول له ولا آخر له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا وكريمنا ورؤوفنا ورحيمنا محبوبنا وحبيبنا وطالبنا ومطلوبنا وملجانا ومأوانا ومولانا وأولانا غوثنا وغيثنا وغياثنا ومغيثنا وعوننا وعيننا وعياننا ومعيننا سيدنا ومولانا محمد صلى الله عليه وآله وسلم عبده ورسوله آواز ٹھیک صلی اللہ تعالی علیہ وعلى آلہ وأصحابہ وأزواجہ وبناتہ وعترته وعشيرته وأولياء أمته وعلماء ملته وشهداء محبته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جن احباب تشریف فرماؤ بابا بلند درود پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله پھر پڑھیں الصلاة والسلام عليك يا سيدي يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين
گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واقعہ کربلا دے تناظر دے اندر آپ احباب گزشتہ 4-5 جمعہ تو مختلف واقعات سے بات فرما رہے ہیں۔ گزشتہ جمعے حضرت مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ کریم دے شیر ببر شیر بیٹے حضرت سیدنا عباس بن علی المعروف علمبردار حسین انہاں دیاں گلاں اور انہاں دی شہادت دا قصہ سماعت فرمایا۔ اج دی تقریر سارے واقعات ایک سائٹ سے رکھ دیا، کوشش کریں گے کہ اج امام حسین علیہ السلام دی شہادت کا قصہ قبل اس دے کہ میں قصے وال آواں، جڑی آیت کریمہ میں پڑھی ہے او دا ترجمہ اور ایک حدیث پاک صرف حسنین کریمین دی شان اور عظمت بیان کرنے واسطے ایک حدیث پاک میں عرض کروں گا تو پھر انشاءاللہ واقع بنا گلا اج ساتھ نہیں دے رہا، موسمی اثرات کافی زیادہ ہیں تے اج میرے نال یہ نیکی کرنی ہے کہ میرے نال اج تساں بھی تقریر کرنی ہے، ذرا میرے نال بولتے جان۔ میرے دوستو، کربلا والیاں نے صبر کر کے دکھایا تے صبر دے نال کربلا دے تپدے ہوئے میدان نو مسلح بنا کے نماز بھی پڑھ کے دکھائی۔ آیت صبر و صلات جڑی میں دوران خطبہ تلاوت کی ہے، ادھے اندر صبر اور نماز دا جڑا اللہ نے حکم فرمایا، اس حکم نو پریکٹیکلی من کے ساری کائنات دے مسلمانوں نو دسیا کہ لوگو صبر انج کری دائے تے نماز انج پڑھی دی۔ اللہ دا پیارا کلام دوسرا پارہ سورۃ البقرہ دی آیت کریمہ، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماندہ ہے اے ایمان والے ہو، استعینوا فعل امر جمع مذکر حاضر والا سیگا، اللہ فرماندہ ہے مدد طلب کرو، مدد منگو،
یا اللہ کہدے تو فرمایا بے صبر دے نال والصلاح اور نماز دے نال. یعنی اللہ فرما رہا ہے تو کوئی مصیبت آ جائے، کوئی پریشانی آ جائے، کوئی دکھ آ جائے، کوئی تکلیف آ جائے تے آہو فگا نہیں کرنی، نالا و شیون نہیں کرنا، منہ تے تھپیڑے نہیں مارنے، سینہ کوبی نہیں کرنی، بے صبری دا مظاہرہ نہیں کرنا. یا اللہ کی کرنا ہے؟ فرمایا ایک صبر کرنا ہے تے دوجا نماز پڑھنی ہے. اونچی آواز سے کیوں؟ اس واسطے کہ محبوب دا بھیجیا ہویا امتحان بھی ہر بندے واسطے تے نہیں نہ ہونا. او سائیں ہر کسے نو نہیں آزمان دے، انہوں ہی آزمان دے نے جدے تے بھروسہ ہوندا ہے بھی اے جانوں تے چلا جائے گا، لیکن جیڑا امتحان انہوں دے چھڑیا ہے اس امتحان دے اندر کامیابی لئی آخری ساں تک کوشش کردا ہے. اللہ فرماندا ہے ان اللہ مع الصابرین. جدو تو صبر کریں گا تے پھر کوئی دنیا دار تیرے نال ہوے نہ ہوے، کوئی لائن لارڈ تیرے نال ہوے نہ ہوے، کوئی جاگیردار تیرے نال ہوے نہ ہوے، کوئی دولت مند کوئی تیرے نال ہوے نہ ہوے، ان اللہ مع الصابرین. صبر کرنے والے دے نال ساری کائنات دا خالق اللہ ہوندا ہے. قبلہ امام علی مقام امام حسین نے صبر کر کے دکھایا ایسا جیسا کو کر سکدا، اچھی تے بولی جیسا کو کر سکدا. تے میرے امام نے نماز بھی ایسی پڑھ کے دکھائی ہے جیسی کوئی پڑھ سکدا. کیہو جا صبر کیتا. میں نقطہ دین لگیا کہ جملہ بولنے لگیا، توجہ کرنا بابا جی. اس جیڑا امام نے صبر کیتا، اس صبر دا کی لیول ہوئے گا کہ سدا دا صبر کیتا ہے میرے امام نے. کوئی جنوں صبر کرنا صابرہ دے سید سارے نبیہ دے سردار نے سکھایا ہوئے. قبلہ نہیں کسی سمجھے ہی نہیں. یہ گل میری سمجھ دیتے اچھی آواز نہ سبحان اللہ نہ فرمان دے. او دے صبر دی میں کی داستان سناوا جنوں صبر کرنا سارے نبیاں دے سردار سارے صابرین دے سردار نے سکھایا ہوئے. تے میں او دی نماز دی کی لذت بیان کرا، میں او دے سجدیاں دی کی لذت بیان کرا. وہ جنوں سجدہ کرنا جنوں نماز پڑھنا بھی سارے نبیاں دے سردار نے سکھایا ہوئے. بلکہ حدیث پڑھن تو پہلے ایک فائنل جملہ ہی نہ بول دئیے. او دی نماز دا میں کی نقشہ کھچا، او دی نماز دی میں کی کیفیت دسا. او حسین اوے جیڑا سجدیاں وچ بھی مصطفیٰ دے نال ہی رہندا ہوندا سی. آئے ہائے سجدیاں وچ بھی حضور علیہ السلام دے نال رہندا سی. میں صدقے جاواں قبلہ آؤ میرے نال میں تانوں تھوڑی دیر واسطے مسجد نبوی دی سیر کرا دیا. مسجد نبوی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سونی تے پیاری مسجد. او مسجد اج بھی ہر مسلمان جنوں ایک جھلک دیکھن واسطے ترسدے نے. میں صدقے جاواں نماز عصر دا ویلا بابا جی سارے صحابہ صفا بنا کے بیٹھے ہوئے نے، انتظار پہ کر دینے امام الانبیاء کدو آ کے جماعت نال نماز پڑھا دین. تھوڑی دیر گزری میرے آقا علیہ السلام نے کدو تیاری کی تھی نماز پڑھان دی. حضور جلدی نال مصلی امامت تے آ گئے. میرے آقا علیہ السلام نے آ کے نماز پڑھانی شروع کر دیتی. ایک رکعت پڑھا دیتی، دوسری رکعت پڑھا دیتی، تیسری رکعت پڑھا دیتی. میں صدقے جاواں اکیلی نماز ہے، کون نماز پڑھا رہی ہے؟ جیدی نماز تو ساری کائنات دے نمازیاں دے سجدے قربان کیتے جا سکتے.
یہ کون نماز پڑھا رہا ہے جہدے سجدے تو ساری کائنات دے سجدے قربان کیتے جا سکتے ہیں۔ اور میں صدقے جاواں میرے آقا علیہ السلام نے 3 رکعتاں پڑھا دتیاں، جس ویلے چوتھی رکعت واسطے میرے آقا اٹھ کے کھڑے ہوئے نا، راوی کہندے سورۃ الحمد دی تلاوت کیتی میرے آقا نے، الحمدللہ رب العالمین۔ جدو انہوں مکمل کر لیا نا، وَلَضَّالِّينَ آمین، میرے آقا نے آمین فرما کے ادھروں رکوع دے اندر سر رکھیا، ادھروں حسنین کریمین طیبین طاہرین نیرین منورین عالمین عاملین فاضلین کاملین راشدین مرشدین ہادیین مہدیین نجمین قمرین شمسین بدرین عظیمین جلیلین جمیلین شکیلین صبیحین ملیحین، اور بلکہ جان سید ثقلین، دونوں لالا دی جوڑی بطول دے جگر دے ٹکڑے میرے آقا دی جوڑی حضور علیہ السلام دی مسجد نبوی وچوں داخل ہوئے، حضور علیہ السلام نو لب دے اگے آ رہے نے، چھوٹا ڈگن دے قریب ہوندا ہے تے وڈا سہارا دیندا ہے، وڈا ڈگن دے قریب ہوندا ہے تے چھوٹا سہارا دیندا ہے، باواں چ باواں پائیاں نے حضور علیہ السلام نو لب دے جس ویلے اگے جا رہے نے، ادھروں میرے آقا نے سجدے چ سر رکھیا، ادھروں تو بھی شہزادے پہنچ گئے، ایک حضور دے سجیوں آیا، ایک حضور دے کھبیوں آیا، ایک آ کے مصطفیٰ دی پشت ختم نبوت دے سجے پاسے چڑھ کے بیٹھ گیا، دوجا کھبے پاسے چڑھ کے بیٹھ گیا۔ اور بابا جی بندے کہندے نے اوے حسین نے کوفے ول نو سفر تاں کیتا کہ حسین نو اقتدار دی بھوک سی، حسین نو تخت چاہیدا سی۔ اوے میں ایسے کمینیاں دیاں اکھاں چ اکھاں پا کے کہنا چاہنا ہے، اوے ڈاکو منہ اپنا، اوے حسین تخت یزید تے کدی تھکے بھی نہ، اوے جنوں کھیڈن واسطے بیٹھن واسطے مصطفیٰ دی پشت ختم نبوت ملی ہووے، میں صدقے جاواں جنوں کھیڈن واسطے بابا جی علم نشرہ دا سینہ ملیا ہووے، حضور دی ختم نبوت ملی ہووے، جنوں کھیڈن واسطے میں قربان جاواں۔ انہاں نے نماز پڑھنی میرے آقا کولو سکھی، انہاں نے سجدہ کرنا میرے آقا کولو سکھیا۔ بابا جی اکھ جی اکھ پاؤ تانوں مزہ آن لگیا ہے، میں آباد رہو، میں صدقے جاواں انہاں نے سجدہ حضور کولو سکھیا، کہ ہو جیا سجدہ سکھیا، کہ ہو جیا سجدہ کیتا، اس سر سجدے دے وچ اونے کٹوا کے بٹھایا میرے نال مل کے کہنا ذرا ذوق پیدا ہوگے، دیکھو مینوں بھی ساہ ملتا جائے گا، میرے نال مل کے کہنا سر سجدے دے وچ اونے کٹوا کے بٹھایا، سر سجدے دے وچ اونے کٹوا کے بٹھایا، سر سجدے دے وچ اونے کٹوا کے بٹھایا، کینے سجدے وچ رہندا سی جیڑا نام محمد دے، نہیں قبلہ نہیں میرے مطلب نہیں، سبحان اللہ نہیں آئی، ذرا بابا دے بلند فرما دیو سبحان اللہ۔ میں صدقے جاواں سجدے وچ رہندا سی جیڑا نال
یار اینے کی پھیپھڑے کام کر دے رہے تو کبرا جنہ دے 100% پھیپھڑے کام کر رہے ہیں. تسی ذرا بابا دے بلند حسین کریم دا ذکر ہے, اپنے آقا و مولا دے نواسے دا ذکر ہے. اوے جس جنت چ جان دے خواہش مند ہو اس جنت دے سردار دا ذکر ہے. مل کے کہنا ہے اس سر سجدے دے وچ اونے کٹوا کے وکھایا سجدے وچ رہندا جیڑا نال محمد اونچی آواز سے جیڑا نال محمد جیڑا نال ہائے ہائے صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام سجدے دے اندر نے حالت سجدہ بابا جی ایک دومی آگے ہوتے بیٹھ گئے, ایک سجے بیٹھ گیا تو ایک کھبے بیٹھ گیا. ہن حضور علیہ الصلوۃ والسلام نے کی کیتا؟ حضور نے ایک روایت ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دے کول جبریل آ گیا تے آ کے اللہ کا پیغام دیتا, سونیا کہ جدوں تک آپ نہ اٹھن جدوں تک آپ نہ اٹھن تسی سر سجدے ہو نہیں چاہنا. ایک تے روایت ہے تے ایتھے میرے بابا جی بھی ایک شعر پڑھتے ہوندے سن. آپ فرماندے سن وہ ایک دن سجدے اندر آہے پاک نبی غفاری تے صاحب زادے موڑے اوتے وہ کر بیٹھے اسواری. اتنے بچ جبریل بھی آیا اتنے بچ جبریل بھی آیا لے پیغام الہی فاطمہ دے فرزند نہ روون تو سجدے و سیس نہ چاہویں. ایک روایت ہے جبریل آیا, لیکن دوسری روایت ہے حضور نے از خود اپنا سجدہ طویل کر دیتا, سجدہ لمبا کر دیتا. میرے آقا علیہ السلام نے تسبیحات کے اندر اضافہ کر دیتا. شہزادے اپنی مرضی نال جدوں تھلے اترے میرے آقا علیہ السلام نے نماز مکمل کر دیتی. نماز مکمل کر کے نا بابا جی حضور علیہ الصلوۃ والسلام ہن صحابہ وال نو چہرہ انور کر کے کہ حضور علیہ السلام نے تشریف رکھی. وہ کلیجے دے ٹکڑیاں نو کلیجے دے نال لایا, ایک نو سجی ران تے بٹھا لیا, دوجے نو کھبی ران تے بٹھا لیا. ایک نو سجی ران آباد رہے, ایک نو سجی ران تے بٹھایا, دوسری نو کھبی ران تے بٹھایا. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے گفتگو دا آغاز پتہ کیویں کیتا؟ حضور صحابہ نو ویکھ کے نا شہزادیاں دے متھے چوم کے تے صحابہ وال ویکھ کے حضور نے اپنے نون والقلم والے ہونٹاں نو کھولیا. حضور نے اپنی رب والی وحی یوحا والی زبان نو جنبش دتی. بددعا دے حسین جمیل شکیل سبی ملی چہرے والے محبوب نے فرمایا ایھا الناس, اے میرے صحابہ جی آقا حکم فرمایا الا اخبرکم بخیر الناس جدا و جدا. فرمایا او صحابہ آج توانوں میں ایسے عظیم الشان ایسے رفیع المرتبت شہزادیاں دا منقبت تے قصیدہ پڑھ کے نہ سناواں. اوے ساری کائنات دے اندر انہاں دے نانے ورگا کسے دا نانا نہیں, انہاں دی نانی ورگی کسے دی نانی نہیں. صحابہ کرام کان کھڑے ہو گئے, دلچسپیاں بڑھ گئیاں. حضور نے فرمایا الا اخبرکم بخیر الناس خالم و خالہ. فرمایا صحابہ آج تو انہوں میں اونا شہزادیاں دا قصیدہ نہ پڑھ کے سناوا وہ جنہ دے ماموں ورگا کسی دا ماموں نہیں, جنہ دی خالہ ورگی کسی دی خالہ نہیں. صحابہ کرام دیکھن لگ پے. فرمایا الا اخبرکم بخیر الناس عمم و عمہ.
فرمایا اج میں تانوں انہاں شہزادیاں دا قصیدہ نہ پڑھ کے سناواں اوے جنہاں دے چاچے ورگا کسے دا چاچا نہیں، جنہاں دی پھوپھی ورگی کسے دی پھوپھی نہیں۔ حضور سناؤ، فرمایا الا اخبرکم بخیر الناس ابا و اما، فرمایا اج میں تانوں انہاں شہزادیاں دا قصیدہ نہ پڑھ کے سناواں اوے شرق تو لے کے غرب تک جنہاں دی ماں ورگی کسے دی ماں نہیں، جنہاں دے بابے ورگا کسے دا بابا نہیں۔ ہن صحابہ کرام سمجھ گئے بھئی گود دے اندر جو شہزادے بیٹھے ہوئے نے، گود چ شہزادے نے، صحابہ سمجھ گئے بھی حضور انہاں شہزادیاں دی گل کر رہے ہیں۔ لیکن بابا جی محبت دا اپنا ہی ایک لیول ہوندا ہے۔ محبت کی چاہتی ہے، تسی بھی اپنے پیر و مرشد کو جب جاندے ہو گے تو تھوڑی محبت کا بھی یہی تقاضا ہوندا ہوئے گا کہ اسی نالے پیر کا چہرہ دیکھتے رہیے، نالے اسی چپ رہیے، پیر صاحب بولتے رہن، نالے پیر دیاں گلاں سنیے تے نالے پیر کا چہرہ دیکھیے۔ انج ہوندا ہے نا، محبت کا تقاضا ہے۔ ہائے ہائے ہن صحابہ کرام پتہ تے صحابہ نوں لگ گیا کہ حضور کیڑے شہزادے دی گل کر رہے ہیں، کنا شہزادے دی؟ لیکن صحابہ چاہندے نے حضور دے اے زبان اقدس جڑی رب والی زبان ہے نا، اس زبان تو سنیے انہاں شہزادیاں دی شان عظمت۔ صحابہ کرام نے عرض کیتا سونیا تسی ارشاد فرماؤ او کیڑے شہزادے نے؟ میرے آقا نے ایک نظر حسن ول ویکھیا، دوجی نظر حسن ول ویکھیا، حسین ویکھیا، دونوں نو سینے لا کے میرے آقا نے فرمایا والحسن والحسین، ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین ہے۔ فرمایا ایک دا نام حسن دوجے دا نام حسین ہے۔ فرمایا جدہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا انہاں دے نانے ورگا کسی دا نانا نہیں، انہاں دا نانا اللہ دا آخری رسول ہے، ختم نبوت دا تاجدار ہے، سارے نبیوں دا سردار ہے۔ فرمایا جدتہما خدیجہ تو بنت خویلد، انہاں دی نانی جڑی خدیجہ بنت خویلد اللہ تعالیٰ دے آخری نبی دی زوجائے۔ فرمایا خالہم القاسم، انہاں دے ماموں دا نام قاسم ہے جڑا مصطفیٰ دا شہزادہ ہے۔ وخالاتہم الزینب والرقیہ وام کلثوم بنات رسول اللہ، فرمایا انہاں دیاں خالاماں ایک دا نام زینب، ایک دا نام رقیہ، ایک دا نام ام کلثوم جڑیاں مصطفیٰ دیاں شہزادیاں نے۔ آئے فرمایا مصطفیٰ دے جگر دے ٹکڑے نے، مصطفیٰ دیاں دختران نے۔ فرمایا ابوہما علی ابن ابی طالب، فرمایا لوگوں سنو انہاں شہزادیاں دا بابا شاہ مردہ شیر یزدہ قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار، فرمایا علی انہاں دا بابا ہے۔ فرمایا امہما فاطمہ، فاطمہ تو بنت محمد، انہاں شہزادیاں دی ماں دا نام فاطمہ ہے، وہ جڑی مصطفیٰ دے جگر دا ٹکڑا ہے۔ فرمایا امہما فاطمہ ابوہما علی بن ابی طالب۔ حضور نے فرمایا صحابہ وہ ہن مکری نہ مکا لئیے، جی آقا دی مکری مکا لئیے۔ فرمایا سنو پھر جدہما فی الجنہ، فرمایا انہاں دا نانا بھی جنتی، و جدتہما فی الجنہ، انہاں دی نانی بھی جنتی۔ فرمایا ابوہما فی الجنہ، انہاں دا بابا بھی جنتی، امہما فی الجنہ، انہاں دی ماں بھی جنتی، خالہم الجنہ، انہاں دا ماموں بھی جنتی، وخالاتہم الجنہ، انہاں دیاں خالاماں بھی جنتی، ہما فی الجنہ، یہ دوئی شہزادے بھی جنتی، ومن احبہما فی الجنہ، وہ جیڑا انہاں نال پیار پا لوے گا وہ بندہ بھی جنتی ہوئے گا۔ جنہوں مزہ آیا اچھی آواز میں فرما دیا سبحان اللہ۔
ہائے فرمایا من احبہما جنہیں انہاں نال پیار پایا وہ بندہ بھی جنتی ہے۔ تے بابا جی ایک اور حدیث ایسے ہی مضمون دی حضور نے فرمایا من احبہما فرمایا جنہیں میرے شہزادے حسن تے حسین نال پیار کیتا و ابوہما انہاں دے باپ نال پیار کیتا و امہما فرمایا انہاں دی ماں میری شہزادی فاطمہ نال عقیدت تے محبت دا رشتہ رکھیا حضور او دے واسطے کی انعام ہے فرمایا کانا معی فی درجتی الی یوم القیامہ فرمایا قیامت والے دن وہ جنت کے اندر مصطفیٰ دے درجے وچ ہوئے گا۔ نہیں سمجھے فرمایا قیامت والے دن مصطفیٰ دے درجے چ ہوئے گا۔ ہن تسی کہو گے اوہ مصطفیٰ دے درجے چ کیوں ہو سکتا ہے؟ اوہ حضور تے امام الانبیاء نے حضور تے اللہ دے آخری نبی نے حضور علیہ الصلوۃ والسلام دے سر مبارک تے سارے نبیاں دے سردی سرداری دی پگڑی ہے حضور دے برابر کیوں ہو سکتا ہے؟ کہ بلا ایدی مثال علماء نے دیتی۔ علماء فرماتے ہیں اس حدیث کو انج سمجھو جویں ایوان صدر دے اندر صدر بھی بچے ہی ہوتا ہے۔ ہائے نہیں سمجھے ایوان صدر ہے صدر بھی بچے ہی ہے خان سامہ بھی بچے ہی ہے چوکیدار بھی بچے ہی ہے سارے ایوان صدر بیچی نہیں سمجھے بابا جی ہے سارے ایوان صدر بیچی صدر بھی ہوتے خان سامہ بھی ہوتے چوکیدار بھی ہوتے سارے ایوان صدر دے اندر لیکن صدر ہوئے گا صدر ہون دی حیثیت نال وہ خان سامہ ہوئے گا خان سامہ ہون دی حیثیت نال چوکیدار ہوئے گا چوکیدار ہون دی حیثیت نال وہ ایدے دے پرکھو وہ ہون کے حضور بھی جنت دے اندر ہوں گے اسی بھی جنت دے اندر پر حضور ہون گے امام الانبیاء ہون دے درجے دے اندر تے اسی ہوں گے غلامان اہل بیت ہون دے درجے دے اندر۔ صدقے جاما میں قربان جاما اسی غلامان اہل بیت حضور نے فرمایا پیار کرو میرے شہزادیاں نال پیار کرو اسی حضور دے شہزادیاں نال پیار کرنے تے نالے کہنے کہ جند اونا دی کنیزی دل اونا دا غلام حیدر تے بطول دے پترانو سلام ہے ذوق مل کے پڑھن تاکہ چلیے اگے جیڑا بندہ شیر دا ذوق رکھدا ہے تسی ذرا ہاتھ اٹھا کے میرے نال کہنا ہے اوے جند اونا دی کنیزی دل اونا دا غلام حیدر تے بطول دے پترانو سلام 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 نعرہ مار کے کہہ رہے حیدر تے بطول دے جڑے بولے ہو تہاڈی کیا بات ہے حیدر تے بطول دے پترانو سلام وہ جند اونا دی کنیزی دل اونا دا غلام حیدر تے بطول دے پترانو سلام اسی حق دے پیروکار ہاں او حق دینے امام حیدر تے بطول دے پترانو اونچی آواز سے پترانو سلام اسی حق دے پیروکار او حق دینے امام حیدر تے بطول دے پترانو سلام چک دے موڈے آئے اتے تے گودی چے بٹھا دینے اونا دے رستیاں وچ پلکا بھی بچھا دینے چک دے موڈے آئے اتے
تے گودی چ بٹھا دینے انہاں دے رستیاں وچ پلکاں بھی بچھاندے نے سمجھے نے صحابیاں نے انہاں دے مقام حیدر تے بطول دے کیا بات ہے تہاڈی حیدر تے بطول دے پتراں نو سلام حیدر تے بطول دے پتراں نو سلام تے ظالم حکمران دا رسا کنج کھسے آئے کربل وچ حسین نے سارے جگ نو دسے آئے ہائے سنگے جاما ایتھوں شروع کر دیتا میں واقعہ کربلا ظالم حکمران دا رسا کنج کھسے آئے یا رسا کنج کھسے آئے اوے کربل وچ حسین نے سارے جگ نو دسیا کیویں بے لگاماں نو پائی دی لگام حیدر تے بطول دے اوے ایک بار میرے نال مل کے ذرا جن نال میں خوش ہو جاواں اینی بلند آواز نہ پڑھو تے پھر اگے چلیے حیدر تے بطول دے پتراں نو سلام حیدر تے پتراں نو سلام حیدر تے بطول دے واہ واہ کیا بات ہے حیدر تے بطول دے آباد رہو قبلہ میں صدقے جاواں آؤ ہن اگے چلیے میرے امام میں تھوڑا جا پچھو گل شروع کرن لگے اگر میرے کو ٹائم بچیا تو انشاءاللہ تانوں مزہ دے کے جاواں گا صدقے جاواں میرے نال نال ٹور دے جاواں کوئی گلا متاثر ہے اج میرا میں قربان جاواں جس ویلے امام نو خط ملیا مدینے دے اندر تسی سن چکے ہو امام نے مدینہ چھڑ دتا مدینہ چھڑ کے مکے آ گئے جس ویلے مکے آئے کوفیاں دیاں چٹھیاں آئیاں میرے امام نے مکہ بھی چھڈن دا ارادہ کر لیا جس ویلے مکہ چھڈن دا ارادہ کیتا اہل مکہ کہن لگے حضور اپنا کوئی سفیر بھیجو کوفے دے اندر انج نہ جایا جے آپ نے مسلم بن عقیل نو اپنا سفیر بنا کے بھیجیا مسلم بن عقیل دے ہاتھ پہلے ہی دن اور کئی ہزار بندہ بیعت کر گیا آپ نے حسین نو دعوت نامہ لکھ دیتا اے حسین تشریف لے آؤ کوفے دے اندر بڑے تواڈے ملن والے تے چان والے لوگ نے یہ تانوں بلا رہے نے ادھروں حسین دا دعوت نامہ نکلیا ادھروں عبید اللہ ابن زیاد تعینات ہویا کوفے دا گورنر بن گیا انہیں آندھی آئی مسلم بن عقیل نو قتل کر دیتا شہید کروا دیتا ادھروں میرے امام نو خط ملیا مسلم بن عقیل دا خط ملیا آپ نے اپنے اہل خانہ نو لے کے کوئی کوفے والوں سفر شروع کر دیتا اور آپ دا قافلہ جاری ہے رستے دے اندر ہی اطلاع ملی تواڈے ویر مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے آپ نے قافلے والے نال مشورہ کیتا فرمایا دسو اگے سفر کرنا ہے کہ واپس چلیے انہوں نے آکھیا جی اوے مسلم تو بغیر جی کے اسی کی کرنا ہے جے مسلم ہی نہیں دیا اساں جا کے مسلم دا انتقام لواں گے آؤ اگے چلیے تر دے کوفے دے قریب ایک کھوہ ہے اس کھوہ تے جا کے میرے امام علی مقام نے پڑاؤ کیتا اس کھوہ تے اپنا قبضہ کر لیا اور کھوہ دے وہ کھوہ ہے بالکل کوفے دے بالکل قریب کربلا دے قریب آپ نے اس کھوہ دے اپنا قبضہ جس ویلے کر لیا ادھروں حر بن یزید ریاحی جنوں حضرت حر کہتے ہیں جناب بات حسین تو ہی قربان ہو گیا قبلہ یہ حر بن یزید 1000 دا لشکر لے کے حسین پاک نو چہرہ پان واسطے آ گیا جس ویلے آیا بابا جی زور دا ویلا سی دوپہر دا ویلا سی جس ویلے پہنچیا نا حسین نو چہرہ پان
واسطے دوپہر ایلا لشکر سارا ہمبیا گرمی دے نال ہن سنی ذرا حسین دی سیرت میرے آقا حسین نے فرمایا علی اکبر جی بابا حکم ہوے فرمایا قاسم جی چاچا حکم ہوے فرمایا عباس جی بھیا حکم ہوے فرمایا برتن لو چھاگلا لو کھو چو پانی کھچو اے جڑے ہور نال 1000 بندہ سانو کیلا پان واسطے آئے نے نا او ساریاں نو پانی بھر کے پلاو قبلہ نہیں سمجھے تسی آپ نے فرمایا او پاویں سانو کیلا پان آئے نے تاں کی ہو گیا اس ویلے تے ساڈے مہمان ہی نے نا او انہاں نو پانی پلاؤ ساریاں نو اہل بیت دے شہزادیاں نے پانی بھریا انہاں نو پانی پلایا کلے کلے نو جدوں پانی پی لیا ہن ہور بن یزید امام حسین دیاں اداماں نو نوٹ کر رہا ہے او اے اپنے دشمن نو پانی پلانا اے تے انہاں دی پرانی ریت ہے ایسے ہی حسین دے باپ علی نے او اپنے قاتل نو شربت نہیں سی پلایا ہائے نہیں سمجھے جنوں پتہ ہے یہ گل جڑی میں کیتی ہے وہ بندہ ذرا سبحان اللہ فرماؤ نا حضرت علی نے اپنے قاتل نو شربت نہیں سی پلایا تے اسی علی دے جگر دا ٹکڑا ہے پلایا نا سارے نو پانی اور بن یزید نے دیکھیا وہ اپنے دشمنوں نو پانی پلا لیا ادا نوٹ کی تھی جدو پانی پی لیا اور بن یزید کہنے لگا حسین میں نو حکم ہے میں تینوں کیرا پا کے لے جاواں آپ نے فرمایا آپ نے وہ جڑے چٹھیاں والا جڑا تھیلا سی نا وہ سارا تھیلا ہور دے سامنے انج کر کے الٹا دیتا فرمایا وے میں آپ نہیں آیا اے تسی چٹھیاں لکھ کے بلایا ہے مینوں تے تسی بلایا تے میں آیا ہے ہائے ہائے اور بن یزید کہنے لگا جی مینوں کوئی پتہ نہیں مینوں تے اپنی نوکری دا پتہ ہے میں تواڈے تے کیرا پان تے تعینات آتا میں تانوں کیرا پا کے لے کے جانا ہے اجے گلاں پئیاں ہوندیاں نے تے بابا جی زور دیاں اذاناں ہوئیاں زور دیاں اذاناں ہوئیاں میرے امام نے پیچھے مڑ کے دیکھیا فرمایا اصغر فرمایا اکبر عباس قاسم اہل بیت کے شہزادے وہ سارے نے وضو کر لیا ہے حضور کر لیا ہے آپ نے فرمایا حور بن یزید بھاویں تو مینوں گھیرا پان آیا ہے پر زور دا ویلا ہے ہن ذرا اے جلدی نال فیصلہ کر لا اوے نماز ساڈے پیچھے پڑھنی ہے کہ اپنی علیحدہ جماعت کرا کے پڑھنی ہے حور بن یزید نے اوے ایک سیکنڈ دے اندر ہی فیصلہ کیتا قبلہ اے گل تانوں مزہ نہ دے تے مینوں اٹھ کے کہہ دیا جے لیکن گل نوں توجہ نہ سننا اور بن یزید نے ایک سیکنڈ دے اندر فیصلہ کیتا انہیں آکھیا یہ نماز حسین دے پیچھے پڑھیے یا اپنی جماعت کرا کے پڑھیے وہ دو صورتاں دے اندر سانو نماز دے وچ پڑھنا ہی پینا ہے اللہم صلی علی محمد و علی آل محمد فوراً فیصلہ کیتا تے آ کے حسین دے قدم پھڑ کے کہن لگا او شہزادیا اینا مسئلہ تے اسی بھی جاننے ہاں بھی تیرے ہوندیا مسلے تے اسی تے نہیں نہ کھلونا تیرے ہوندیا اسی تے نہیں نہ کھلونا میرے امام نے جماعت کروائی زور دی اور نے پیچھے نماز پڑھی ہائے دل دی دنیا بدل گئی کیرا پان آیا سی حضرت خور لیکن جدو پیچھے امام دے نماز پڑھی دل دی دنیا بدلی نماز پڑھ کے نا تے حسین کریم نو سائڈ تے لے گیا جا کے کہنے لگا شہزادیہ او سیدہ تیرے تو میری ماں قربان ہو جائے میرا باپ قربان ہو جائے اے جڑا 1000 کا لشکر میرے نال آیا ہے نا اس 1000 کے لشکر دے سامنے میں تیرے نال ریت کی تھی تے انہاں نے جا کے میری شکایت کرنی ہے میرے کو نوکری لے لی جائے گی مینوں قید کر دیتا جائے گا تے میں تیرے نال ریت نہیں کر سکدا ہاں اینا کر سکنا ہے میں تینوں کیرا نہیں پاندا اے ایک رستہ جا رہا ہے ادھر نو ٹر جا تے اللہ چنگیاں کرے گا میں اپنے اے جڑے میرے نال لشکر میں انہاں نو آرے لانا ہے تو ادھر نکل جا میرے امام نو مشورہ پسند آ گیا حضرت امام حسین کے اس رستے نکلے اور بن یزید اپنا لشکر لے کے واپس ہو گیا ہن اس رستے سے بیٹھ رات دے ہنیرے چھا گئے میرے امام ساری رات اس رستے سے سفر کرتے رہے جدو رات گزری صبح دی پو پھٹی نا تے میرے امام نے دیکھیا صحرائے لکو دھک کے جدو پو پھٹی دن نکلیا ایک بیابان جنگل ہے ایک کتھے پہنچ گیا وہ ایک ٹونڈ مونڈ درخت نظر آ رہے نے انہاں درختاں دے اوتے اگر کوئی بچی کچی ٹہنی ہے اس ٹہنی نو توڑ دینے تھلیوں تازہ خون نکل آؤں اس ٹہنی نو توڑ دینے تھلیوں کو پتھر اٹھا دینے تھلیوں تازہ خون نکل آندا ہے میرے امام نے فرمایا کوئی جاندا ہے اس جگہ دا نا کی ہے
ایک بندہ اٹھیا، وہ کہنے لگا جی اس جگہ کا نام ہے ارض ماریا۔ میرے امام نے فرمایا کوئی اور نام، اور کوئی نام؟ ایک بندہ کہنے لگا یقال لہو کربوں و بلائن، سونیا اس جگہ کا نام ہے کربلا، اس جگہ دا نام ہے کربلا۔ میرے امام نے جدو سنیا کہ یہ نام کربلا ہے، میرے امام دے ہونٹاں دے اوتے ایک بامانا جیا تبسم آ گیا۔ اور جدو سنیا کربلا ہے، نانا جی دے ارشادات کنا دے اندر گونجنے شروع ہو گئے۔ آپ نے فرمایا اگر یہ نام کربلا ہے پھر میرے نانے دیاں حدیثاں گواہ نے، ایتھے پڑاؤ پا دیو، ایتھے خیمے لا دیو، کیونکہ ایک کرب تے بلا والی زمین یہی ساڈی سیدہ دی آخری آرام گاہ بنے گی۔ اتھے خیمے لا دیتے گئے، پہلی محرم آئی، دوسری محرم آئی، تیسری محرم آئی، 3 محرم نو انہاں یزیدیاں نے حسین دے خیمیاں دے سامنے آ کے خیمے لا لے، ادھر حسین دے خیمے، ادھر حسین دے دشمناں دے خیمے، او صدقے جاواں ادھر شیطان والے ادھر رحمان والے، ادھر شیطان والے ادھر رحمان والے، ادھر جبر والے ادھر صبر والے، ادھر ظلم والے ادھر ظلم والے، ادھر خدا کے مصطفیٰ والے۔ میں صدقے جاواں بابا جی 3 محرم آمنے سامنے خیمے لگ گئے، چڑپاں چھوٹیاں موٹیاں ہو رہی نے، مذاکرات چل رہے نے، مذاکرات چل دیا 4 5 6 7 محرم آ گیا۔ جس ویلے 7 محرم آیا، 7 محرم نو اہل بیت دے گھر والیاں تے پانی بند کر دیتا گیا، پانی بند ہو گیا، چھوٹیاں تے بھی بڑیاں تے بھی بیبیاں تے بھی ہر کسے تے پانی بند کر دیتا گیا۔ لیکن مذاکرات چل رہے نے، ادھروں بیت دا اصرار ہے، میرے حسین والوں نرا ہی انکار ہے، ادھروں بیت دا اصرار ادھروں میرا ہی انکار ہے، وہ بیت دا تقاضا کر رہے نے۔ میرے امام فرما رہے نے بیت کرنی ہوندی ایڈا سفر کرن دی کیڑی ضرورت سی، وہ مدینیوں مکے تے مکیوں کربلا، اگر میں بیت ہی کرنی ہوندی یزید دی تے میں مدینے دے اندر ہی کر لیندا، میں تے بیت کرنی کوئی نہیں۔ صدقے جاواں یہ چلدیاں رہیاں گلاں، 10 محرم دا دن آیا، 10 محرم صبح سورج نے بھی ڈر دیاں اکھاں کھولیاں۔ جس ویلے 10 محرم دا دن طلوع ہویا، اوے یزیدیاں نے کوفیاں نے اپنی ہزارہ دی حساب نال فوجاں سریاں کر لیاں، انہاں دے میمنا میسرا انہاں دے لشکراں دے اوتے انہاں دے سپاہ سالار تعینات کر دیتے گئے۔ ادھر میرے امام نے اپنے شہزادیاں وال اپنی فوج وال ایک چٹکی جی نگاہ ماری، آپ نے فرمایا وہ کتھے وے ساڈا محب زہیر بن کین جی آقا میں حاضرہ۔ فرمایا اے جڑا سجے پاسے دا حسین دا لشکر ہے نا، ایدی کمان تیرے کول ہوئے گی۔ پھر آپ نے فرمایا کتھے وے ساڈا حبدار حبیب ابن مذاہب، حضور علیہ السلام حضور حاضرہ، وہ آیا۔ آپ نے فرمایا ساڈا کھبے پاسے والا لشکر ایدی کمان تیرے کول ہوئے گی۔ دومی لشکر دومی سپاہ سالار دے سپرد کر دیتے، اور میرے امام نے چنڈا دینا ہے کربلا دا، چنڈا کنوں دیواں؟ میرے امام سوچ رہے نے کنوں چنڈا دیواں؟ آپ نے سارے شہزادیاں تے ایک نگاہ ماری، اوے آپ دی نگاہ انتخاب آ کے علی دے ببر شیر حضرت عباس علمبردار دے چہرے تے آ کے ٹھہر گئی۔ حضرت عباس نے فرمایا عباس ادھر آ، جی آقا حکم۔ فرمایا اے پھڑ لے چنڈا۔ حضور چنڈا مینوں کیوں دے رہے ہو؟ فرمایا تیرا تے میرا بابا علی کل خیبر دے میدان دے اندر میرے نانا مصطفیٰ دا علمبردار بنیا سی، اج حسین دا علمبردار کربلا دے اندر اسی علی مرتضیٰ دا ببر شیر بنے گا۔ ڈیوٹیاں دے دیتیاں۔ 10 محرم بابا جی ہن لڑائی شروع ہو گئی، ادھروں بھی آ رہے ہیں جنگجو، ادھروں بھی آ رہے ہیں، ادھروں بڑے انہوں دے پہلوان نکلتے ہیں، ادھروں اونو محمد جیسے چھوٹے پھول باغ نبوت دے نکلتے ہیں جو انہوں نے جا کے مکو ٹھپ دیں بڑے ٹھنڈے بولے دے۔ شہزادیاں دیاں قربانیاں شروع ہوئیاں،
حضرت قاسم گئے، اونو محمد گئے، حضرت عباس شہید ہو گئے، صحابہ جڑے سن او وچ امام حسین دے لشکر دے صحابہ بھی شہید ہوئے، ایتھوں تک کہ 6 مہینے دا علی اصغر بھی شہید ہو گئے۔ 6 ماہ دی قربانی ہوئی نا جس ویلے، ہائے ہن جدوں میرے امام نے ویکھیا پیچھا کوئی نہیں بچیا، میرے امام نے تیاری فرمائی جان دی، اوے نانا جی دی او دستار جڑی نانا جی ولیلی اذا سجا والیاں زلفاں دے بن دے ہوندے سن، او سنو دستار رکھی اپنے سر دے ہوتے، وہ جیڑی تلوار مولا علی المرتضی اپنے ہتھاں تے لے کے جا کے جنگا کر دے ہوندے سن، او تلوار ہتھاں تے پکڑی حضرت دادا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ دی ٹال ہتھاں دے اندر پکڑی، بھیا امام حسن دا پٹکا بنیا، اوے فاطمہ الزہرا دی چادر تطہیر دی بکل ماری، میرے امام نے جس ویلے تیاری فرمائی آپ خیمیاں چو نکلن لگے، آپ الوداعی سلام کرن واسطے جس ویلے خیمیاں دے اندر گئے، بیبیاں نو بلایا، جا کے صبر دی تلقین کی تھی، پردے دی تلقین کی تھی، سارے انو مل ملا کے اوے آخر تے سید زین العابدین دے خیمے چھے آئے، آ کے بیکھیا سید زین العابدین دیا اکھا چھے اکھا پہیا، اوے سید زین العابدین نے دیکھیا بابا ٹر چلی آئے، اوے بخار دی حالت دے، سید زین العابدین اٹھیا نہ جاوے، آپ اٹھتے نے سہارا لے کے اٹھیا نہ جاوے، آپ نے فرمایا امام حسین نے فرمایا پتر کدھر جانا ہے کدھر دا ارادہ ہے، عرض کر دینے حضور اوہ تسی ٹر چلے ہو میرے ہندیا جدو تک میرے ساں دے اندر سانے میں تو انو جان نہیں دینا، میں تو انہی لاش دے کوڑے دوڑ دے نہیں دیکھ سکتا، میں تو انو جان نہیں دینا، میرے امام نے سید زین العابدین نو سینے لایا، فرمایا اور علی دیا پوتریا تیری شجاعت نو علی دے پتر دا سلام ہوئے، پر میں تینو جان نہیں دیا گا، اوے میری نگاہ ولایت دیکھ رہی ہے، اوے اللہ دی مشیت اے وے، اللہ دا ارادہ اے وے، تو میدان کربلا وچوں حسین دا تنے تنہا پتر بچ گئے، مصطفیٰ دے مدینے زندہ پہنچے، پھر اللہ تعالیٰ تیرے خوشبودار تے سونے بدن وچوں صبح قیامت تک حسین دی نسل نو چلاندہ رہے گا، فرمایا تو نہیں جائے گا، عرض کر دینے ہاتھ جوڑ کے بابا جی جے میں نہ جاواں گا، وہ قیامت والے دن دادی فاطمہ دے سامنے بھائی علی اکبر آئے گا اپنے زخم دکھا لے گا، علی اصغر اپنا تیر دکھا لے گا، چاچا عباس اپنے بازو دکھا لیں گے، تے میں کی دکھاواں گا، میں نے دسو بابا جی میں کی دکھاواں گا، میرے امام نے سینے لایا، فرمایا جدو تو دادی فاطمہ دے سامنے جائے گا وہ سارے اپنے تیرہ دے نشان بکھان گے، تو اپنی زنجیرہ دے نشان بکھا لویں، تو اپنی جڑیاں ہتھکڑیاں تے بیڑیاں دے نشان بکھا لویں، میرے امام نے دلاسا دیتا، جس ویلے خیمے چو باہر آن لگے، ان ذرا دل تے ہاتھ رکھنا، وہ جنہ دیاں 6 سال دیاں بیٹیاں نے ذرا انہاں دا نقشہ سامنے لیا، جس ویلے آپ باہر آن لگے، جس ویلے آپ خیمے جو باہر آئے باہر نکلن لگے، وہ چھوٹے چھوٹے ہتھاں نے کلاوہ ماریا، کلاوہ مار کے آپ دی 6 سال دی شہزادی سکینہ وہ کہن لگی بابا سارے آنالی ملے آئے، وہ سارے آنالی ملے آئے، بھائی زین العابدین نل ملے آئے، ساڑی پھوپھی زینب نل ملے آئے، اممہ نل بھی ملے آئے، وہ تے یاد نہیں آئی ہوئے گی، تینوں ملیوں بغیر ہی جا رہے ہیں، میرے امام دا کلیجہ پھٹ گیا، رو کے فرمایا سینے لا کے فرمایا شہزادیے اوے میں تیرے تو سر دے والا تو لے کے پیرا دے ناخنہ تک تیرا باپ تیرے تو صدقے میں تیرے تو قربان جاما، اوے پر گل اے وے میں تینوں ملیا تا نہیں ہو جاندہ جاندہ، اوے میں تینوں تا نہیں ملیا، اوے ساری کائنات دے دکھ تے تکلیفہ برداشت کرن دا حوصلہ
رکھن والا حسین اج اینا حوصلہ بھی نہیں رکھدا اپنی 6 سال دی شہزادی نو آخری واری سلام کر لوے. آپ نے فرمایا زینب اے میری سکینہ نو پڑھ اینو سینے لا لا اے میری سکینہ ہووے او بچی ہے جنوں بڑی محبت نال پالیا ہے میں اینو تلی دا چھالا بنا کے رکھیا میں اینو بڑی محبت اور پیار نال پالیا ہے. اے میری پیری بہن زینب اے خبردار میری شہزادی نو کوئی تکلیف نہ ہون دیوی اینو محبتاں نال رکھی اینو پیار نال رکھی. آپ نے سب نو الوداع کیتا. آپ فرماندے نے الوداع الوداع اولاد حیدر الوداع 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 اولاد حیدر الوداع. پھر گلے لپٹا کے عابد سے کہا اے میرے بیمار مضطر الوداع. آپ نے سارے انو الوداع کیتا. جس ویلے باہر آئے آپ اپنی سواری تے بیٹھن لگے وہ جس ویلے سواری تے بیٹھن لگے آپ دی آنکھاں جو آنسو آ گئے. سیدہ زینب دیکھ رہی نے خیمے وچوں دیکھ کے فرمایا ویرا وہ سارے انو توڑے آئے تو صبر دی چٹان ہے تو صبر دا پہاڑ ہے. وہ کسے نو توڑن لگیا رویا نہیں. ہن کیوں رونا ہے ہن اپنی باری آئے تے رو پیا ہے وجہ کی ہے رون دی. میرے امام نے فرمایا بہن میری بہن زینب اے جانشین زہرا اوے جدوں معراج نبی نو ہویا جبریل براق لے آیا جدوں علی خیبر نو چلے اوے مصطفیٰ نے آپ چڑھایا اوے اج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدوں وار حسین دا آیا. اج کوئی نہیں رہ گیا واگا پکڑن والا جدو وار حسین دا آیا. بی بی زینب خیمیوں باہر منہ تے برقع پایا پکڑ رکاب گھوڑے دی کہندی آ چڑھے امڑی دیا جایا. حضرت زینب نے سوار کیتا میں صدقے جاما میں قربان جاما. میرے امام نے جس ویلے گھوڑا اپنا سواری نو موڑیا نا کوفیاں وال ترن لگیا میرا امام ترن لگیا. ادھروں آسمانہ تو فرشتیاں نے آکھیا سبحان اللہ. ہورا نے بہشت دیا کھڑکیاں کھول کے آکھیا ہوئے گا ماشاء اللہ. تے غلمان کہندے ہون گے وہ آیا وارث جنت امام الاولیاء. نہیں جناب آواز بلند فرماؤ سبحان اللہ. وہ آیا وارث جنت امام الاولیاء امام الاولیاء آیا. وہ آیا راکب دوش محمد مصطفیٰ آیا محمد مصطفیٰ آیا. عظیم صاحب میری اختیار بنا اگلا شعر سننا. وہ آیا شام کے فرعون کو جنگ جوڑنے والا. ایک بلا کو علم ہے شام دا فرعون کینو کیا ہے. شام دا فرعون آکھیا ہے یزید پلید نو. یزید حسین کون ہے وہ جنہیں یزید دی اکھ چے اکھ پا کے کیا سی وہ حسین سر تے دے سکتا ہے تیرے ورگے زانی دی بیعت نہیں کر سکتا. میں صدقے جانا وہ آیا شام کے فرعون کو جنگ جوڑنے والا. وہ آیا عامریت کے بتوں کو توڑنے والا بتوں کو توڑنے والا.
کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، وہ رن ایک طرف چرخے کو ہن کانپ رہا ہے۔ میرے امام اگے گئے جا کے بڑا وسیع و عریض خطبہ دیتا، فرمایا او کوفیو تکو میرے وال، جان دے او میں کون ہاں، وہ جڑا جان دا او تے جان دے تے جڑا نہیں جاندا وہ آؤ جان لو، میں تانوں دسنا وہ میں مصطفیٰ دے جگر دا ٹکڑا وا، میں علی تے فاطمہ دے جگر دا ٹکڑا وا۔ تو امام علی مقام نے اس مقام تے اپنے نانا جان دا ایک ارشاد سنایا، آپ فرماندے نے فرمایا جان دے ہو میں کون ہاں، میں کون ہاں؟ فرمایا اسی او میں تے میرا ویر حسن، سانو دوواں نو مصطفیٰ علیہ السلام نے اپنے سامنے کھڑا کر کے فرمایا سی یا حسن یا حسین انتما سیدہ شباب اہل جنتی و قرۃ عین اہل سنتی۔ مصطفیٰ نے فرمایا سی اے حسن اے حسین اوے تسی جنتی جواناں دے سردار بھی ہو تے اہل سنت دی اکھاں دی ٹھنڈک بھی ہو۔ ہائے ہائے امام علی مقام نے خطبہ دیتا، میں اس پاس نہیں جانتا وقت ختم ہو گیا، خطبہ دیتا جس ویلے خطبہ دیتا تے ایک کمینہ اٹھیا کہنے لگا حسین تقریرہ نہ کر، سانو پتہ ہے تقریرہ جو تواڈے کولوں کوئی جیت نہیں سکدا، اوے پتر جو علی دے ہوئے تھوڑی ہولی بولو سبحان اللہ، وہ پتر علی دے اور تقریرہ تے کوئی نہیں جیت سکتا تواڈے تو، تقریر نہ کر یا چھڑ دے یا اپنا بیعت لئی تیار ہو جا یا مرن لئی تیار ہو جا یا بیعت کر لا یا پھر مرن لئی تیار ہو جا۔ آپ نے فرمایا تیاریاں تسی کرو، ساڈیاں تیاریاں تے ساڈے نانے نے پہلے کروا دتیاں اسی تیار ہو جاؤ۔ میرے امام نے عظیم صاحب ہن ذرا شجاعت سننا میرے امام دی، امام نے انج کر کے تلوار فضا دے اندر لہرائی، بابا جی غور کرنا اے جملہ شاید تسی پہلے نہ سنیا ہوئے، میری آج دی تقریر دا بمب جملہ ہونا آیا ہے، انج کر کے فضا دے اندر میرے امام نے تلوار لہرائی، آپ نے جا کے جس ویلے کوفیاں تے حملہ کیتا وہ کوفیاں وچوں ایک بندہ روایت کر دے جادو وہ جو سرجر بولے وہ کوفیاں وچوں ایک بندہ کہندا اے اوے عذابتا دشمنیاں اپنی جگہ پر جدو حسین وہ علی دا لال نانے دی دستار سر تے سجا کے وہ جدو تکبیر دا نعرہ مار کے آکے انہیں سالے کوفیاں دے حملہ کیتا، انج پاجڑا پہ گئیاں، وہ انج لگدا سی کہ وہ پیڑاں تے بکریاں تے کسے ببر شیر نے حملہ کر دیتا۔ ہائے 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 اے شجاعت سی میرے امام دی۔ ایک کون کہہ رہے ہیں کوفیاں وچ ایک بندہ کہہ رہا ہے، کہنے لگا حسین آیا انہیں حملہ کیتا تے انج لگا اوے جویں کسے پیڑ بکریاں دا کوئی ریوڑ ہے اس ریوڑ تے کسے ببر شیر نے حملہ کر دیتا۔ میرے امام نے جا کے کٹنے شروع کیتے، بدر بن سہیل ایک بندہ ہے، عمر بن سعد نو کہنے لگا اے عمر اوے پیڑاں دے مقابلے تے پیڑاں سونیاں لگدیاں نے، اوے ببر شیراں دے مقابلے تے پیڑاں پوڑاں نہیں چلدیاں۔ انہیں آکھیا کی مطلب؟ انہیں آکھیا بدر بن سہیل کہنے لگا میرے نے 4 پتر تے 4 دے 4 ہی جری بہادر، آباد رہو آباد رہو۔ دونوں ہاتھ اٹھا کر کربلا کا شاہ حسین۔ بدر بن سہیل کہنے لگا میرے 4 پتر نے، انہاں 4 دے 4 ہی جنگجو نے کسے ایک نو بھیج دے جا کے حسین دا سر لے آئے گا۔ انہیں آکھیا اچھا ہنے پتہ کر لینے ایک پتر بھیجیا جا کے حسین نو کہنے لگا حسین اوے سیدھا ہو جا تینوں پتہ نہیں میں کون ہاں۔ آپ نے فرمایا لڑائی دی تیاری کر، اوے مینوں تے نہیں پتہ تو کون ہے پر تیریاں آن والیاں نسلاں نوں بھی پتہ ہوئے گا حسین کون ہے۔ اودا مکو ٹھپیا اونوں ماریا، دوجا ویر آیا اونوں ماریا، تیجا آیا اونوں ماریا، چوتھا آیا اونوں ماریا، بدر آپ انہاں دا پیو آیا اونوں بھی واصل جہنم کیتا۔ یہ شجاعت سی میرے امام دی۔ بالآخر عمر بن سعد کہنے لگا انہیں انج قابو نہیں آنا، جے کلے کلے گئے تے انہیں ایک بھی نہیں چھڑنا۔
وہ یک بارگی نہ حملہ کرو پھر ادھروں تیرہ دا می پیا تلوارہ دا می جیدے ہاتھ دے اندر برچھا ہے وہ برچھا مار رہا ہے جیدے ہاتھ دے اندر بھالا ہے وہ بھالا مار رہا ہے جیدے ہاتھ دے اندر خنجر ہے وہ خنجر مار رہا ہے ہر پاسے جدو تیر آئے وہ قبلہ کدے تیر لگ رہے نے وہ جیدے واسطے جنت چو جوڑے آ جاندے ہوندے سن اے کدے تیر بج رہے نے جیدے واسطے مصطفیٰ خطبے چھڑ دیندے سن مصطفیٰ سجدے لمبے کر دیندے سن جدو تیر بجے نہ آکے ایک بے ایمان نے تنہ منہ والا تیر ماریا آکے حسین پاک دے اٹھے پیشانی تے لگا آپ نے جدو پھڑ کے کھچیا خون دا فوارہ چھٹیا آپ زمین تے تشریف لے کے آئے تے زمین تے آندے ہیں آپ نے سورہ یاسین دی آیت پڑھی انی آمنتو بربکم فاسمعون قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون ہائے یہ کون زمین تے آیا جدو حسین زمین تے آئے تے میرا وجدان کہندا ہے زہرا پاک نے تھلے چولی پھیلا لی ہوئی ہیں نبیاں دے سردار نبیاں دی جنج لے کے آگے ہون گے تے داؤد پیغمبر نے کیا ہوئے گا اے امام الانبیاء وہ تورات تے زبور تے میں بھی سونی پڑھدا سا پر آج وہ خون نال تر بتر لبا دے نال تیرے نواسے نے جے ہو جیا قرآن پڑھیا ہے میرا صدقے واری انہوں دل کر دے ہائے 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 میرے امام علی مقام زمین تے آئے شمر دوڑ کے آیا آگے چھاتی تے بیٹھ گیا آپ نے فرمایا شمر وقت کیڑا ہے انہیں آکھیا جمعہ دا دین کیڑا ہے جمعہ دا فرمایا پرے ہو جا اوے پامے میں نو تیر لگے نے تلوارہ لگیاں نے زخم لگے نے پر سید سو جو پڑے نماز رب دی سید سجدہ نہ کرے تے سجدہ نہیں اوے پامے سید دی چھاتی تے شمر ہو دے سید سجدے کولوں کدے بھجدا نہیں فرمایا شبیر رب کا سجدہ قضا نہ کر سکے گا فرمایا پرے ہٹ جا میرے امام نے خونی زمین تے تیمم کیتا تیمم کر کے میرے امام علی مقام نے نماز نہیں تھی آپ نے ایک پہلی رکعت دا پہلا سجدہ کیتا ہے دوسرا کرنا ہے شمر دا خنجر فضا چ لہرایا آپ نو سجدے دی حالت دے اندر ہی آپ دے گلے تے انہیں خنجر چلایا تے خنجر چلیا تے انج آواز آندی سی جویں سکی لکڑ چیریے تے آواز آندی سر تنگ تو جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون منٹ بھی 3-4 رتے ہو گئے اگلے جو میں انشاءاللہ کوشش کریں گے کربلا تو بعد والے کچھ واقعات عرض کریے احباب تا ٹائم نہ تشریف لے کرو تاکہ میں نو سنان دا مزہ آوے تو سنن دا جنہ احباب نے سنتا پڑھنی ہے نے سنتا پڑھ